السلام علیکم جناب عالی، ویکھن والیاں، سنن والیاں نوں ٹی وی تنویر بخاری توں فقیر ویر سپاہی سلام پیش کردا اے بڑے پیار نال، ادب نال۔ تے اپنے پیر و مرشد قبلہ علامہ ڈاکٹر پیر سید تنویر بخاری صاحب دے چونویں کلام چوں، معرفت پنے کلام چوں کجھ اشعار میں سنن اور ویکھن والیاں دی نذر کرنا۔ یقیناً تسی پسند فرماؤ گے۔ دیوان تنویر بخاری چوں آپ فرماندے نیں کہ توں وقت فقیر تے روح پنچھی۔ توں وقت فقیر تے روح پنچھی، کدوں ٹکدے اک مقام اتے۔ توں وقت فقیر تے روح پنچھی، کدوں ٹکدے اک مقام اتے۔ او لا ڈیک پیا کی اڈیکنا ایں، او بل رکھ کے کملیا جام اتے۔ او لا ڈیک پیا کی اڈیکنا ایں، بل رکھ کے کملیا جام اتے۔ ایہہ گل ایڈی وی خاص نہیں، چلو چھڈو۔ او گل ایڈی وی خاص نہیں، چلو چھڈو۔ کی کھولنا بھیت ایہہ عام اتے۔ گل ایڈی وی خاص نہیں، چلو چھڈو۔ کی کھولنا بھیت ایہہ عام اتے۔ او نہیں سی ہانڈی دے وچ میں لون پایا، او ہرکھ کاہدا اے نمک حرام اتے۔ نہیں سی ہانڈی دے وچ میں لون پایا، ہرکھ کاہدا اے، ہرکھ کاہدا اے نمک حرام اتے۔ سر نیواں کی پرے چ کر بیٹھاں، سر نیواں کی پرے چ کر بیٹھاں، سنے جتیاں چڑھے تمام اتے۔ او سر نیواں کی پرے چ کر بیٹھاں، سنے جتیاں چڑھے تمام اتے۔ ککھ کانیاں دی چھت ڈھہہ پیندی، او پورا ملک جے نچے آ بام اتے۔ ککھ کانیاں دی چھت ڈھہہ پیندی، پورا ملک جے نچے آ بام اتے۔ سانوں ویکھ کے غصہ اوہ کرے جیویں، سانوں ویکھ کے غصہ اوہ کرے جیویں، وٹ مالک نوں چڑھے غلام اتے۔ سانوں ویکھ کے غصہ اوہ کرے جیویں، وٹ مالک نوں چڑھے غلام اتے۔ اوہ ہس کے بولے تے انج لگے، اوئے آ گیا جو کفر اسلام اتے۔ ہائے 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 ہائے۔ سانوں ویکھ کے غصہ اوہ کرے جیویں، وٹ مالک نوں چڑھے غلام اتے۔ اوہ ہس کے بولے تے انج لگے، آ گیا جو کفر اسلام اتے۔ کر دتا نڈھال تھکیویاں نے، ڈگ ڈگ پئیے گام گام اتے۔ کر دتا نڈھال تھکیویاں نے، ڈگ ڈگ پئیے گام گام اتے۔ اسپ ویلے دا اتھرا ہو جاندا، ہتھ روے نہ جدوں لگام اتے۔ اوئے اسپ ویلے دا اتھرا ہو جاندا، ہتھ روے نہ جدوں، ہتھ روے نہ جدوں لگام اتے۔ آہو، پولیسیاں وانگ اتوار نوں وی ہے روک اساڈے آرام اتے۔ آہو، پولیسیاں وانگ اتوار نوں وی ہے روک اساڈے آرام اتے۔ او اسی دفترے جانے آں جویں فوجی، او تکو زوری لے جائی دے لام اتے۔ اسی دفترے جانے آں جویں فوجی، تکو زوری لے جائی دے لام اتے۔ تے کر کے ذکر بخاریا، او وچ محفل رہیں تکدا غور تھی چہریاں نوں، ایہہ پکی نشانی اے یاد رکھیں۔ او دبک پوے گا، او میرے نام اتے۔ کر کے ذکر بخاریا وچ محفل، رہیں تکدا غور تھی چہریاں نوں۔ ایہہ پکی نشانی اے یاد رکھیں، دبک پوے گا او میرے نام اتے۔ توں وقت فقیر تے روح پنچھی، کدوں ٹکدے اک مقام اتے۔ رب راکھا۔